محمدی سیڈی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورا سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ حضرت علامہ مولانا طارق محمود یزدانی صاحب جو کہ پاکستان استحکام پاکستان کے حوالے سے بڑی ہی پیاری گفتگو بڑے پیارے انداز کے ساتھ اور پاکستان کی تاریخ اور پاکستان کے اصل مقصد کو بیان فرما رہے تھے۔ اب میں بنا تاخیر دعوت دیتا ہوں حضرت مولانا عبدالرؤوف یزدانی صاحب، ان سے گزارش ہے کہ وہ مائک پہ تشریف لائیں اور کتاب و سنت کی روشنی میں بات سنائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ میں کسی نو اجازت نہیں دیاں گا، اپنی خاموشی اپنی گفتگو نو بند کر دیو۔ قرآن دے ادب دے مقابلے تے کسے دا ادب جیڑا ہے وہ برابر نہیں ہو سکتا۔ آخر اتنا بڑا اجتماع ہے، دور دراز تو لوگ تشریف لے کے آئے نے کچھ سنن واسطے۔ احباب و حاضرین، الحمدللہ ثم الحمدللہ، چک نمبر 53 ٹیسیاں جڑا والا دے اندر استحکام پاکستان کانفرنس جو کہ میرے بڑے پیارے بھائی اور میرے دوست
میاں محمد اطہر صاحب اونا دے برادر محمد اظہر صاحب، محمد عابد صاحب اور محترم جناب محمد شفقت صاحب، اینا دی دیگر معاون کمیٹی، اینا دے دوست احباب، بلکہ جس جگہ تو تشریف لے کے آئے نے، علماء، خطباء، نوجوان، بزرگ، میں تمام نو مبارکباد پیش کرنا کہ الحمدللہ ثم الحمدللہ، ایک مرتبہ تسی بھی کہہ دیو الحمدللہ۔ اج تو 30 سال قبل دا چنیوٹ دا او منظر میرے سامنے رواں دم ہے، اور اج دی یہ کانفرنس میں اپنے واسطے فخر محسوس کرانگا کہ قائد ابن قائد، بطل حریت، جبل استقامت، صاحبزادہ حافظ ابتسام الہی صاحب ظہیر، حافظہ اللہ تعالی ناظم اللہ جمعیت اہل حدیث پاکستان، اور میرے محسن و مشفق و مربی روحانی باپ شیر اسلام حضرت مولانا منظور احمد صاحب حافظہ اللہ تعالی و دیگر احباب دی موجودگی دی اندر چند لمحات اپنا معافی ضمیر، اپنے مسلک دی دعوت، اج دی کانفرنس دا نقطہ نظر تو آنو بلا کے جو پیغام دینا چاہنا، اور حضرت حافظ طارق محمود یزدانی صاحب قائد اہل حدیث یوتھ فورس، حافظ ذاکر الرحمن صدیقی صاحب و دیگر رفقا کی موجودگی میں جو بات میں کرنا چاہتا ہوں، الحمدللہ اج دائے اجتماع اس بات دا بیان ثبوت اور دلیل علامہ شہید یزدانی شہید دے روحانی فرزند، کتاب و سنت دے دیوانے اور مسلک دے پروانے اج بھی زندہ موجود نے، انہوں نے جتنی آواز دیتی جائے گی ایک کتاب و سنت واسطے میدان عمل چے ہون گے انشاءاللہ۔ علماء تیرا کافرو، علماء تیرا کافرو، علماء تیرا کافرو، گرتی ہوئی دیوار کو، گرتی ہوئی دیوار کو، حضرت مولانا عبدالرب یزدانی صاحب۔ استحکام، مضبوطی کس چیز نال ہوئے گی؟ توحید نال، حدیث دے نال۔ جگان دے پیر علیہ السلام میدان عرفات وچ موجود نے، قرآن سننو جی کردہ جے، ہاتھ نہیں کھڑے ہوئے جے، جیڑے قرآن والے نے ذرا ہاتھ اٹھا کے بولن قرآن سننو جی کردہ جے تے سبحان اللہ دی چھل آئے گی۔ میدان عرفات جگان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم تے زندگی دا آخری سال ہے تے میرے آقا حج کرن واسطے آئے نے تے جبریل امین آ گیا تے آگے اندر الیوم اکملت لکم دینکم
وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا۔ اجی آواز نہیں آئی سبحان اللہ دی؟ اور جڑاں والے ہو گل سن لو، اور کئی تلنگے مولوی جمے نے جیڑے آندے نے او بھابیو تواڈے قرآن وچ اینا مزہ تے سرور نہیں، او تواڈے قرآن نال اینے لوکی مسلمان نہیں ہوئے جننے ساڈے بابیاں نے سرنگیاں تے ٹھولکیاں نال مسلمان کیتے نے۔ میں کیا مولوی چنگا کیتا ہی اپنی جمن پرچی دس دیتی یا تو پیور کنجراں دے گھر وچ پیدا ہویا ہے، تیرا کوئی ایمان نہ تعلق نہیں، دین نہ تیرا کوئی تعلق نہیں۔ سن اہل حدیث کو لو قرآن، الیوم اکملت لکم، او پچھلا ملہ نہیں اجے بولیا، الیوم جیڑا نانا بولے گا میں آکھا گا نواجے نال دا ہے، الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا۔ میرے محبوبہ آج دے دن میدان عرفات وچ اساں تواڈے تے دین مکمل کر دیتا ہے، اپنی نعمتاں پوریاں کر دیتیاں نے۔ وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا، تے تواڈے واسطے دین پسند کر لے ہے۔ اللہ کیڑا دین ہے؟ اِنَّ الدِّينَ عِندَ اللَّهِ الْإِسْلَامِ۔ اور سمجھ نہیں جی آ رہی، سمجھ نہیں جی آ رہی؟ ان الدین عند اللہ الاسلام، او دین اسلام جیڑا آدم تو چلتا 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 آمینہ دے لال تک پہنچیا تے نبی ابراہیم بھی اسے دین دی گل کر کے گئے۔ کعبۃ اللہ ہے نا، اللہ منو تو انو اتھوں دیاں حاضریاں نصیب کر دے۔ گرج کے ذرا گرج کے کعبہ بنا لیا تے کول کھلو کے نا ایک دعا کی تھی، اندے نے ربنا وجعلنا مسلمین لکا۔ ذرا دھیان کرے آجے وہابیو، ربنا پاجی ربنا وجعلنا، اور مسئلہ اہل حدیث جے قرآن چو بیان نہ کرا میں خطاب چھڑ دے مانگا۔ ربنا وجعلنا مسلمین لکا ومن ذریتنا امتا مسلمتا لک وارنا مناسکنا وتب علینا انکا انت التواب الرحیم۔ عرشہ والی ربا میں دعاواں تے بڑیاں کر چھڑیاں نے، اللہ پر ایک دعا یہ بھی ہے، ربنا وجعلنا مسلمین لکا، اللہ سانو اپنے واسطے مطیع بنا لوی، اپنے واسطے فرما بردار بنا لوی، مسلمین لکا ومن ذریتنا، اللہ میری اولاد وچوں بھی ایک جماعت، ایک طبقہ، ایک گروہ اللہ انہوں قیامت تک واسطے حق تے رکھی، انکا انت التواب الرحیم۔ او جماعت جیڑی حق تے وے ایس کتاب دے اترن والے دی قسم جے، اور جیڑا قرآن حدیث دے نال وابستہ ہے، جیڑا یہ دیتے ٹھڑتا ہے، جیڑا یہ دی پیروی کرتا ہے، اوہی نبی ابراہیم دی دعا تے پورا اترتا ہے، جیڑا قرآن حدیث دے نال چلتا ہے، وہ صراط مستقیم تے چلتا ہے اور راہ حق تے چلتا ہے، جیڑا قرآن
حدیث دے مطابق چلتا ہے اوہی استحکام تے وے اوہی استقامت تے وے اوہی جنتی ہے اور او عقیدہ جیڑا نبیاں دا سی جیڑا صحابہ دا سی ایس کتاب دے اترن والے دی قسم ہے ایس کائنات دے اندر اگر آج وہ عقیدہ تے اہل حدیث دا عقیدہ ہے نبی ابراہیم نے دعا کی تھی اگے آؤ ذرا ایک نبی دی گل کرا شباجے نواجے ہن پھڑک دے پھر دے نہیں مویاں دیاں قبراں تے لے لے اتھو جا کے تو ہن وزارت تے کئی مولوی ٹنڈا کرا کے بے ضمیر فروش علامہ شہید دے مشن دے غدار نمک حرام 32 چونک 106 راوی روڈ دے سامنے اسٹیج لگا کے مجرے کروان والے ہو اہل حدیث علامہ ظہیر دے یزدانی شہید دے بیٹے اجھے زندان ہے رب کعبہ دی قسم ہے جس دل قائدین نے اجازت دے دیتی تو اڈے گرا بانا تو پکڑ کے تو انو کسیجے آ جائے گا تو اڈے کولو مسلک فروشی دا بدلہ لے آ جائے گا رب دی توحید دا پرچم لہرایا جائے گا للکار ہے للکار ہے شیر کی للکار ہے للکار ہے شیر کی للکار علامہ تیرا کافلا علامہ تیرا کافلا ہندی ہوئی دیوار کو ہندی ہوئی دیوار کو حافظ کرو یزدانی سا اور کچھ ہو مولوی شیر اسلام کچھ او مولوی جنہ دے اپنے پیر بھی ٹرن جگے پورے نہیں تے آندے نے اے 2 نمبر یوتھ فورس نو اساں ایتھو ملک چو پجانا ہے اساں ایتھے رہ نہیں دینا میں کیا مولوی صاحب 2 نمبر یوتھ فورس دی گل تے بعد دیئے پہلا اپنا 1 نمبر ہونا تے ثابت کرو کوئی انسانیت ہے پیچھے بیٹھے تسی فیس بک تے علماء دی تذلیل کرو اور یہ تمہاری خوش نصیبی ہے میرے خاموش رہنے میں بڑی ذلت اٹھاؤ گے اگر میں نے زباں کھولی حضرات اللہ ذوالجلال دی قسم ہے اسی آپس سے ٹکراؤ نہیں چاندے لیکن ایک بات سن لو قرآن آواز سے پڑھ کے کہنا سن لو گو کہ اپنے دوستوں کے برابر نہیں ہوں میں لیکن کسی حریف سے کم تر بھی نہیں ہوں میں اے یوتھ فورس دے جوان میدان عمل سے نکلن گے علامہ شہید دے مشن نو پورا کرن گے انشاءاللہ علامہ تیرا کافلا علامہ تیرا کافلا حافظ کرو یزدانی سا ایک گل دا جواب دیو سارے مل کے بادشاہت کون دیندہ آواز نہیں آئی جیدہ ایک ہاتھی ایک کھڑا کرے جیدے 2 نے پنڈال وچو 2 میں کھڑے کرے عزت کون دیندہ بادشاہت کون دیندہ اللہ دیندہ کتھے لکھے ہے اللہ دا ہی ایک نبی ہے اللہ پراما نے کھوچے سوٹ دیتا ہے آندے نہیں ایدہ کام مکا دئی ہے تے جنو رب رکھے انہوں کو مار سکدا اور گرج کے بولو مار سکدا اور 30 سال ہو گئے نے
ਭਾਜੀਆਂ ਨੂੰ ਪਤਾ 100 ਤੋਂ ਉੱਤੇ ਮੁਕੱਦਮੇ ਵੀ ਸਹਿ ਬੈਠਾ ਪਰ ਕਾਬਾ ਦੇ ਰੱਬ ਦੀ ਕਸਮ ਹੈ ਕੋਈ ਮੇਰਾ ਵਾਲ ਵੀ ਵਿੰਗਾ ਕਰ ਸਕਿਆ ਇਹ ਤਵੱਕਲ ਹੈ ਰੱਬ ਤੇ ਕੱਲ ਦੀਆਂ ਕਈ ਟਿੱਡੀਆਂ ਬਰਸਾਤ ਦੇ ਮੌਸਮ ਦੀਆਂ ਕੀੜੇ ਮਕੌੜੇ ਉਹ ਸਮਝਦੇ ਨਹੀਂ ਲੈ ਅਸੀਂ ਯਜ਼ਦਾਨੀ ਨੂੰ ਹੁਣ ਅਸੀਂ ਇਹਦਾ ਮੁਕਾਬਲਾ ਕਰਨਾ ਉਹ ਪੁੱਤਰੋ ਤੁਸੀਂ ਅਜੇ ਜਾ ਕੇ ਅਸਤੰਜਾ ਕਰਨ ਦੀ ਜਾ ਸਿੱਖੋ ਤੁਸੀਂ ਅਜੇ ਨਹਾਣ ਧੋਣ ਦੇ ਵੁਜ਼ੂ ਕਰਨ ਦੀ ਜਾ ਸਿੱਖੋ ਅਸੀਂ ਤੇ ਬੜਿਆਂ ਦੇ ਮੂੰਹ ਬੰਦ ਕਰ ਦਿੱਤੇ और काबा दे रब दी कसम है आए कोई मैदान में साबित करे कि किस जगह दी असी मसलक दी कंड लवाई है और जाओ रब्बे काबा दी कसम उठा के कहना आज बबांगे दोहल कहना जिथे को जलसा नहीं करन देंदा जिथे को कॉन्फ्रेंस नहीं करन देंदा मैनू आवाज दियो अगर मैं कॉन्फ्रेंस ना करके वखावा अपने मसलक दी सदाकत ना मनवा के वखावा किताबों सुन्नत दा नकारा खड़का के ना वखावा मेरे जबरन च फर्क होएगा लेकिन बाज आ जाओ साजिशा तो बाज आ जाओ ना समझोगे तो मिट जाओगे तुम्हारी दास्तान तक न होगी दास्तानों में असा वड्डियां करो सबक ये सीखे आए कि जेड़ा अपने मोहसन दा न शुक्र है वो कदी इज्जत पांदा ललकार है ललकार है शेर की ललकार है ललकार है शेर की ललकार इलामा तेरा काफिला यज़दानी तेरा काफिला हाफिज़ अब्दुर यज़दानी सा शेर इस्लाम मौजूद ने अजय रात गुजरांवाला इंतजामिया ने आख्या जलसा नहीं करन देना असी आख्या वो 4 दिन जेडी टिंड सड़कां ते भौंदी फिरदी रही है पुट्ठी सीधी घीसियां करदी रही है ओदी वरी कोई कानून नहीं सी असी सीरत शाफे माशर करिए ते तू दहशत गर्दी दा परचा दे में मैं क्या मैं चाह दी पर्ची बना के दे देनी और अल्लाह दे फजलो करम दे नाल मेरे रूहानी बाप मौजूद ने हाफिज जाकिर रहमान सिद्दीकी साहब मौजूद ने रब्बे मोहम्मद दी कसम असा रोड ते जलसा करके वखाया अपने मसलक दी सदाकत नू मनवाया और जिथे भी मनवाना पे असी तैयार बोलो असी हाथ चौक के बोलो असी गरज के बोलो असी रब नू गवाह बना के बोलो असी तैयार किसे रुकावट नू असी अपने रस्ते दे अंदर बर्दाश्त नहीं करांगे जेड़ा आएगा ओनू पाश कर देंगे तो ही तो सुन्नत दे परचम लहरा देंगे आओ एक आयत सुन लो रब्बे कदा तैतनी मिनल मुल्क इज्जत कौन देंदा बैठ जाओ भाई बैठ जाओ अपनी अपनी जगह ते रब्बे कदा तैतनी मिनल मुल्क व अल्लमतनी मिन तावील अहादीस अल्लामा ज़हीर दा हर बेटा बैठ जाए कोई बात नहीं रब्बे कदा तैतनी मिनल मुल्क व अल्लमतनी मिन तावील अहादीस फातिर समावाति वल अर्ज़ अंत वलिय्यी फिद दुनिया वल आखिरा तवफ़्फ़नी मुस्लिमन व अलहिकनी बिस्सालिहीन हदीसो आखिरी वादा मेरे नाल उठ के हाथ बुलंद करके खड़े हो के करना जे
علامہ شہید دے مشن واسطے حافظ ابتسام الہی صاحب ظہیر اور حافظ ذاکر الرحمن صاحب صدیقی، طارق محمود یزدانی صاحب، شیر اسلام مولانا منظور احمد صاحب، دیگر رفاقہ تو انو آواز دین میدان عمل چے نکلو گے، رب نو گواہ بنا کے نکلو گے، رب نو گواہ بنا کے نکلو گے۔ ایک باری کلمہ پڑھ کے لا الہ محمد الرسول اللہ، رب دی توحید واسطے، نبی دی حدیث واسطے نکلو گے، نکلو گے۔ اللہ میرا تو اڈا حامی و ناصر ہو، انشاءاللہ الرحمن تسی بلاندے رہو گے، اسی آمدے رہا گے، رب دی توحید دے چنڈے گھٹ دے رہا گے انشاءاللہ۔ للکار ہے، للکار ہے، للکار ہے، للکار ہے، للکار ہے، للکار ہے۔ حافظ عبدالرب یزدانی صاحب، بھئی محترم